بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکن ورزقتون وتمتع فیہا طویلا یا رب محمد نجل فرجا وعلی محمد اللہم صلی علی محمد وعلی محمد بسم اللہ الرحمن الرحیم نادی علیاً مدر العجائب تجد عون اللہ کا فی النبائب کل ہم بغم سین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ وبنبوتک یا محمد یا محمد یا محمد وبولایتک یا علی یا علی یا علی اللہم صلی علی محمد وعلی محمد خالق کائنات بانی مجالس رانا ممتاز حسین انہاں دے مرحوم والد متھلے خان جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے خالق کائنات ریاض حسین نو نیک اور صالح اولاد نصیب کرے جڑیاں نیتاں تے دعاواں لے کے آئے ہو خالق کائنات ذکر دے صدقے تھوڑیاں پوریاں کرے فشار قبر کو ایسا نڈھال کر دوں گا فشار قبر کو شاہ شمس تبریز تو کسے پوچھیا ہر وقت علی علی کردہ رہنا ہے ایک دن تیرے تے موت آنی ہے قبر ویسے او تے تیرے تے سوال ہو سن انہاں سوالان دے بارے کوئی سوچیا کر فکر کیتی کر او قبر دا مقام بڑا مشکل ہے تو شاہ شمس تبریز مسکرا کیا دے فشار قبر کو ایسا نڈھال کر دوں گا فشار قبر کو ایسا نڈھال کر دوں گا میں مشکلوں کی طبیعت بحال کر دوں گا علی کے نام نے جرت تو دی کہ زیر لحد میں خود فرشتوں پر کوئی سوال کر دوں گا یا علی یا علی کائنات دے سب تو سچے انسان نے صداقت دے ملقب انسان نے سچائی دا دوجا نام رکھن والے انسان نے جس دی زبان کھلے تے قرآن بنے مسجد نبی دے وچ بہ کے نبیاں دے سلطان نبی نے فرمایا انی تارکن فیکم الثقلین کتاب اللہ و عطرتی اہل و بیتی انی میں میرے نوجوان طبقہ گل سمجھنی ہے انی تارکن میرا اصل مقصد ہی ہوندہ ہے کہ کوئی نہ کوئی گل ذہن وچ بندہ لے کے جاوے انی میں تارکن تم میں فی کو مستقلین دو ثقلین چھوڑ کر جا رہا ہوں اس حدیث دا ترجمہ ہے تو دو ثقلین ایک ہوئے تو ثقل دو ہومن تے ثقلین اے عربی دا کلیہ ہے قاعدہ ہے اجڑے درسیں ہی پڑھن والے انہیں میری گل سمجھا ہے تو جنہاں درسیں دا بوہا ہی نہیں ویکھیا اے عربی دا کلیہ قاعدہ ہے دو ہم وزن ہم جنس ہم نام ہم مذہب ہم ملت اکٹھے ہو ونجن تے انہاں دے نا دے نال نی تے نون نو ملا دیتا بنجے تو ثابت ہو ویندا ہے جس طرح زور تے اثر دی نماز ظہرین مغرب تے عشاء دی نماز مغربین حسن تے حسین حسنین
حسن تے حسین حسنین سبت دو ہومن تے بندہ جی سبتین اس وجہ تو پاک رسول نے فرمایا کہ میں تھوڑی اندر سکلین چھوڑ کے جا رہا ہوں نہ ایک تو دوجی زیادہ ہے نہ دوجی تو پہلی زیادہ ہے دوہاں دا رنگ ہیک کے دوہاں دی ترنگ ہیک کے دوہاں دی امنگ ہیک کے دوہاں دی آرزو ہیک کے دوہاں دی گفتگو ہیک کے دوہاں دی جستجو ہیک کے دوہاں دی شکل ہیک کے دوہاں دی عقل ہیک کے دوہاں دا مزاج ہیک کے دوہاں دا مراج ہیک کے دوہاں دا آغاز ہیک کے تے دوہاں دا انجام بھی ہیک کے نہیں این ڈلے ناڑے نہیں چودھری صاحب دوہاں دا انجام بھی ہیک کے جڑے بندے اجے تائی نہیں سمجھے کدی دے لوگاں ہو میں ساری زندگی تھوڑے اندر گزاریے 25 تو 27 سال میں درساں چ داڑ کھا دیئے جڑے بندے اجے تائی نہیں سمجھے کسے سنارے دی دکان تے ونیو سنارے دی دکان تے ونیو اس کوڑ ایک ترازو ہوندہ ہے دو پلڑے ہوندے نا زنجیر دے نال ڈنڈی نال ملے ہوندے نا درمیان ایک سوئی ہوندی ہے سوئی دے درمیان ایک نکتہ برابر دا نشان ہوندہ ہے سنارا ایک پلڑے بچ رتی ماشا تولا رکھ دائے دوجے پلڑے بچ سونا چاندی رکھ دائے تو سنارا نہ وزن دو ویدہ ہے نہ سونے چاندی دو ویدہ ہے او ویدہ ہے سوئی نہ ادھر ہووے نہ ادھر ہووے اس نو آدن سکلین اس نو آدن سکلین تو اس حدیث سکلین تے ہر مذہب متفق ہے چاہے دو بدی ہوئے چاہے بریلوی ہوئے چاہے اہل حدیث ہوئے چاہے چھوٹی سلوار ہوئے چاہے وڈی ہوئے حدیث سکلین تے ہر مذہب متفق ہے اس کوئی اختلاف نہیں ہے پڑھے لکھے حضرات تشریف فرماؤ کہ میں اگر تھوڑے سے سوال کراں ہر روز جو ساڑھے تو سوال کر دے رہاں دے ہو تو یہ میں سوال کراں کہ اللہ دا پاک قرآن کتنا سچا ہے تو اس دا جواب میں نہیں دیو کدی دے لوگوں ہو قدیمی ذاکر علماء سنا نالے ہو میرا یہ سوال ہے تھوڑے ہوتے کہ اللہ دا پاک قرآن کتنا سچا ہے تو اس دا جواب جتنے اہل بیت نہیں تو سے جملے تو لطف نہیں لیا پاک قرآن کتنا سچا ہے جتنے اہل بیت کتنے سچے ہیں جتنا پاک قرآن کتنا وزنی ہے جتنے اہل بیت کتنے وزنین جتنا پاک قرآن کتنا حق تے جتنے اہل بیت کتنے حق تے جتنا پاک قرآن کتنا بلند ہے جتنے اہل بیت کتنے بلند ہیں جتنا پاک قرآن اللہ نو کتنا پیارا ہے جتنے اہل بیت اللہ نو کتنے پیارے ہیں جتنا پاک قرآن محمد دے کتنا قریب ہے جتنے اہل بیت محمد دے کتنے قریب ہیں جتنا پاک قرآن محمد تے کمیں اترے آئے جمیں اہل بیت محمد تے ان اترن جمیں پاک قرآن اترے آئے اے ادب وہ یا علی اے ادب وہ ہمارے جیسے جی میں پاک قرآن اترے آئے اگلا جملے تو لطف لے بھی آئے رانا ریاض صاحب کہ پاک قرآن دی ایک مسند ہوندی چودھری صاحب اس نو کی سدے ہو جی اج اس تے پاک قرآن رکھ دیو ان کی سدے ہو ریل ایک یہ پاک قرآن دی مسند ہے پاک قرآن دی مسند تے پہلی دوسری یا تیسری دی کتاب رکھ دیو گو میرا پتر کیوں نہ ہوئے میں او دے منہ تے چاٹ مار کے آکھے ساں خبردار اے پاک قرآن دی مسند دی بے ادبی ہے
پاک قرآن نہیں سمجھے نہیں، پاک قرآن دی مسند دی ادبیے، پاک قرآن دی مسند تے کتاب کیوں رکھی جائی؟ تے بچہ دا بابا محکمہ تعلیم دے سارے لوگوں اس کتاب دی ترتیب دیتی ہے، سارے سکولیں پڑھائی بندی، گل سمجھا اللہ واسطے، سارے سکولوں میں پڑھائی بندی ہے، سارے استاد اس کتاب نو تسلیم کر دینا، سارے بچے اس کتاب نو تسلیم کر دینا، حکومت دی منظور شدہ کتاب ہے، اے سب کچھ ٹھیک ہے، لیکن پاک قرآن دی مسند تے دنیا دی سب تو وڈی کتاب نہیں آ سکتی۔ کوئی پوچھے پاک قرآن دی مسند تے کوئی آ سکتا ہے تو مینوں رب کعبہ دی قسم ہے، پاک قرآن دی مسند تے پاک قرآن دا پہلا سپارہ آ سکتا ہے، دوجا آ سکتا ہے، تریجا چوتھا پنجواں آ سکتے ہیں۔ کیوں؟ اے پاک قرآن دے سپارے ہیں، حدیث سکلین مننا نالے ہو وقت دوجی گل بھی تھوڑا مننی پہنچی کہ پاک قرآن دی مسند تے دنیا دی وڈی تو وڈی کتاب نہیں آ سکتی، سپارہ آ سکتا ہے، کتاب نہیں آ سکتی، سپارہ آ سکتا ہے، اہل بیت دی مسند تے اہل بیت آ سکتے ہیں، اور کوئی نہیں آ سکتا، کوئی نہیں آ سکتا۔ بلا ہوئے اہل بیت دی مسند تے اہل بیت آ سکتے ہیں، اور کوئی نہیں آ سکتا، نتو پتو نہیں آ سکتا۔ ہون اگلے جملے تو چودھری صاحب لطف لیا ہے، مولا تھوڑی زندگی کرے، پاک قرآن دے مقابلے وچ اٹھو، جتنیاں دلی نے کتاباں لے آؤ، کوئی بندہ منن واسطے تیار آئے، جڑے نہیں مندے ہاتھ کھڑا کرو۔ پاک قرآن دے مقابلے وچ کائنات دی قیمت دا جملہ چودھری صاحب، پاک قرآن دے مقابلے وچ جتنی بڑی کتاب لے آؤ، کوئی بندہ منن واسطے تیار نہیں، تے جڑا اہل بیت دے مقابلے وچ آوے، اہل بیت کس نو آدن؟ اہل بیت کس نو آدن؟ میری مجلس سے شاید کئی حاجی بھی بیٹھے ہوئے ہیں، لوگ حج تے بیندے ہیں، خانے کعبے دے آسے پاسے کافی جگہ خالی پئیے، درمیان ایک کمرہ ہے، اس نو عربی اچ کی یاد دیو جی؟ بیت۔ کیا یاد دیو؟ بیت۔ بیت بھی یاد دیو، بیت اللہ بھی یاد دیو۔ بہت خوبصورت کمرہ ہے، جس نو ساری دنیا سجدہ کریں دی، جس نو ساری دنیا سجدہ کریں دیئے۔ تو اس بیت دا پتہ کمیں لگدا ہے جی؟ اس تے کالے رنگ دی چادر ہے، کالے رنگ دی چادر ہے، تو معلوم ہویا بیت او ہے جس تے کالے رنگ دی چادر ہے، کالے رنگ دی چادر ہے، جس تے چادر ہے وہ ہے بیت، جس تے ہے کالا کپڑا وہ ہے بیت، جڑا بیت دے اندر ہوئے وہ ہوندہ ہے اہل بیت۔ نہیں سمجھے؟ جڑا بیت دے اندر ہوئے وہ ہوندہ ہے اہل بیت۔ بیت تو بہر جتنا ایریا، بسم اللہ بسم اللہ، بیت تو بہر جتنا ایریا ہے، کوئی حاجی بیٹھا تھے اس گال دی گواہی دے سی، بیت تو بہر جتنا ایریا ہے وہ ہے حرم۔ وہ کیے جی؟ ایک اری مرد سے آؤ کیے حرم، یہ میں آکھو بیت ہے، مان لئی سو؟ بیت تو بہر جتنا ایریا ہے وہ ہے حرم، او بیت نہیں، او بیت نہیں، جیڑا حرم چایا او اہل حرم، او اہل حرم، تے جیڑا بیت دے وچ آیا او ہے اہل بیت، او ہے اہل بیت۔ خدا دی قسم ہے تسی کملی کملی سن دے رہن دیو، میں ان چادر دا ذکر کیتا ہے، نہ ان پڑھ ہاں تے نہ ان پڑھاں وے پڑھ دا پیاں، میرا دل ہے میں تھون چادر نہ سنا ماں۔ ہے اجازت جی؟ ٹائم تو نہیں تھوڑا؟ سبحان اللہ کیا کہنے نے اس چادر دے، بی بی خود روایت کر دیئے،
داخلہ ابی یا رسول اللہ، ایک دن بابا میرے گھر آئے، فرمیندن میری دی میں تھکان محسوس کر رہا ہوں، زوہ محسوس کر رہا ہوں، نکاحت محسوس کر رہا ہوں، سکون چاہنا، سکون چاہنا۔ پاک رسول دے سنی شیعہ تشریف فرماؤ، مدینے میں کتنے گھر ہیں جی؟ 9۔ پاک رسول دے مدینے کتنے گھر ہیں؟ 9۔ میں نے رب کعبہ دی قسمیں انہاں نما گھراں میں سکون نہیں ملدا، جے سکون ملدا تے زہرا دے گھر ملدا ہے، زہرا دے گھر ملدا ہے۔ لو جی ان سکون دا طریقہ کیا ہے جی؟ فرمائندن میری دی ایتینی بالکسائل یمانی، اپنی چادر لایا میرے تے پا دیو، صدقے جابی اس یمنی چادر دی عظمت نو، ساڑھے کروڑاں سلام اس یمنی چادر دی عظمت نو، جو سید المرسلین تھکان محسوس کرن تے سین دی یمنی چادر سکون پیش کر دیئے۔ پاک رسول نے آرام شروع کیتا ہے، بی بی آدھیے چند منٹی گزرن، فجال حسن چھوٹا سے نائی، چل دے جناب حسن آئے، فرمائندن اماں میرا سلام، علیکہ السلام، میرا لال تیرے تے میرا بھی سلام، اماں بن گارنان محمد دی خوشبو آ رہی ہے، ہاں میرا چند تیرا نانا او چادر تھلے آرام فرما رہے ہیں۔ جناب حسن آئے، فرمائندن السلام علیکہ یا جدہ، نانا جان میرا سلام، نانا جان میرا سلام۔ پاک رسول فرمائندن علیکہ السلام یا صاحبہ حوضی، او میرا حوض کوثر دا مالک بیٹا تیرے تے میرا بھی سلام۔ جناب حسن اجازت لے کے چادر تھلے آ گئے، ہون کتنے ہو گئے جی؟ 2۔ اے دے بعد بی بی آدھیے جناب حسین آئے، فرمائندن اماں میرا سلام، علیکہ السلام، میرا لال تیرے تے میرا بھی سلام، اماں میں گھر نانے محمد دی خوشبو آ رہی ہے۔ بی بی فرمائندیاں نے کہ ہاں میرا چان تیرا نانا تیرا بھرا او چادر تھلے آرام فرما رہے ہیں۔ جناب حسین آئے، فرمائندن السلام علیکہ یا جدہ، نانا جان میرا سلام۔ جب لے آکھیا نے نانا جان میرا سلام، امام حسن دے ویری کی آکھیا نے نوجوانو یا صاحبہ حوضی، او میرا حوض کوثر دا مالک بیٹا تیرے تے میرا سلام۔ تو جڑے لے امام حسین نے اجازت منگیے، فرمائندن علیکہ السلام یا شافع امتی، او میرا امت دا شفیع بیٹا تیرے تے میرا بھی سلام۔ جناب حسین بسم اللہ، جناب حسین میں اجازت لے کے معرفت آڑے لوگو، خدا دی قسمیں جڑے لے میں پھر آخ دینا، او میرا امت دا شفیع بیٹا، میرا امت دا شفیع بیٹا تیرے تے میرا بھی سلام۔ جناب حسین اجازت لے کے چادر تھلے آ گئے، ہون کتنے ہو گئے جی؟ 3۔ اے دے بعد جناب مولا علی تشریف لایا ہے، وہ بھی اجازت لے کے چادر تھلے آ گئے، ہون کتنے ہو گئے جی؟ وہ چادر ذہن اچ رکھنی بیت والی چادر، کتنے ہو گئے جی؟ 4۔ اے دے بعد بی بی آدھیے میں چادر دے نزدیک گئیاں، چادر دے نزدیک جا کے نا بی بی آدھیے بابا جان کیا مینوں میں اجازت ہے میں چادر تھلے آ جاواں؟ جواب سن سو کدی دے لوگوں میں مسکین نو دعا ضرور کر سو۔ تو پاک رسول فرمائندن او میری تہبہ، او میری تہرہ، او میری زکیہ، او میری تقیہ، او میری نقیہ، او میری راضیہ، او میری مرضیہ، او میری عالمہ، او میری عابدہ، او میری ساجدہ، او میری راکعہ، او میری معصومہ بیٹی، او میری مخدومہ بیٹی، او میری صدیقہ بیٹی، او میری مریم کبرا بیٹی، او میری سیدۃ نساء العالمین بیٹی، گھر ہے تا تیرا، بستر ہے تا تیرا، چادر ہے تا تیری، میں بابا تیرا، علی شوہر تیرا، حسنین بیٹے تیرے، اے ساری کائنات ہی تیری ہے، جتنا تے تو نہ اسے تے اور ہوتی کیڑا۔ ہون کتنے ہو گئے جی؟ 5۔ حدیث قصہ ہر روز تھوڑے گھراں میں جمعرات نو پڑھی ویندی، یا اگر نہیں پڑھی ویندی تے پڑھی کرو حدیث قصہ ہر جمعرات تے تھوڑا ورد ہے۔ اے دے بعد بی بی آدھی ہے میرے بابا نے چادر دا کونا نہ پیا،
این سجے ہاتھ نال آسمان والے پاسے اشارہ کر کے فرمائندے نا اللہم انا ہؤلاء اہل بیتی، میرے اللہ یہ ہیں میرے اہل بیت، یہ ہیں میرے اہل بیت، لحمہم لحمی، ان کا گوشت میرا گوشت، ودمہم دمی، ان کا خون میرا خون۔ ایتھے میں رکداں، رسالت ماب فرمائندے نا یہ ہیں میرے اہل بیت، جناب علی یہ ہیں میرے اہل بیت، جناب سیدہ یہ ہیں میرے اہل بیت، جناب حسن حسین یہ ہیں میرے اہل بیت، ان کا گوشت میرا گوشت، ان کا خون میرا خون، یہ ہیں میرے اہل بیت، یہ ہیں میرے اہل بیت۔ سنی شیعہ دا متفقہ فیصلہ ہے، میں چیلنج نالا دا پیاں کہ سب تو پہلے عرش تے عصمت توحید دا پاک رسول نے سجدہ کیتا، سجدہ لمبا کیتا، پاک رسول نے پسینہ آیا، جتنے پسینے دے قطرے ڈٹھے ہر قطرے تو اللہ نبی پیدا کیتا، ہر قطرے تو اللہ نبی پیدا کیتا، تو ثابت ہو گیا انبیاء رسالت ماب دا پسینہ، انبیاء رسالت ماب دا پسینہ، اہل بیت رسالت ماب دا خون۔ ہونے پسینہ تے خون، اے دو لفظ جب تک تھوڑے ذہن چ نہ آئے میں آگے جانا ہی نہیں۔ انبیاء رسالت ماب دا پسینہ، اہل بیت رسالت ماب دا خون، انبیاء رسالت ماب دا پسینہ، اہل بیت رسالت ماب دا خون۔ مسلمان تیری حد مک گئی ہے، اللہ جانے تو کئینا بندیاں نو اہل بیت دے برابر کیتی بدائیں، اہل بیت تے انبیاء جتنا فرق ہے جتنا خون تے پسینے چ فرق ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ہاتھ بلند کر کے حیدری یا علی یا علی یا علی، بسم اللہ بسم اللہ۔ اہل بیت انبیاء کتنا فرق ہے جتنا خون تے پسینے چ فرق ہے۔ لحمہم لحمی، ان کا گوشت میرا گوشت، ودمہم دمی، ان کا خون میرا خون۔ پاک رسول فرمائندے نے جو ان کا دوست ہے میں ان کا دوست ہوں، جو ان کا دشمن ہے میں ان کا دشمن ہوں، جن کی ان سے جنگ ہے ان سے میری جنگ ہے، جس نے ان سے سلو کی اس نے مجھ سے سلو کی، جو ان کا دوست وہ میرا دوست، کیوں اے میرے بچوں ہیں میں انہاں دے بچوں ہاں، اے میرے بچوں ہیں میں انہاں دے بچوں ہاں۔ لو جی ٹائم کم ہے پھر کدی صحیح جیڑے لے انہوں آکھیا بھئی میرے اللہ یہ ہیں میرے اہل بیت۔ ہن گل کئی دن پاک رسول نے کیتی ہے، ایک کاری بولو تو سیاہ پچھلے ڈھلا ڈھلا بلیندے نے، گل کئی دن کیتی ہے اللہ نال، تے جی دن گل کیتی جاوے او دا حق بندہ نے جواب دینا۔ آج میں اسی ذاکر مولوی آدھیاں تھوڑا جا ہوں کرو سیرے لاؤ اور میرے لو ویک، کیونکہ انسانی فطرت ہے بھائی میرے آلے پاسے توجہ کرو۔ ہن پاک رسول نے گل کیتی ہے اللہ نال، تے اللہ دا حق بندہ ہی جواب دینا، تے میں حافظ پیادا اللہ جواب دیتا، اللہ جواب دیتا۔ اللہ آکھیا بھائی آج جو ممی مجلس پڑھنی ہے، اللہ بنیا ذاکر مجلس کی پڑھ دیا ذکر محمد والے محمد، اللہ کیا جو ممی ذکر محمد والے محمد کرنا ہے، تے بچہ جی میں اسی آنے میاں جی مار جی میں بھائی صفدار بیٹھا ہے آدھے نہیں سے شاہ جی ملک جی کر دے نہیں سے، خدا دی قسم اللہ مجلس انہیں پڑھی ہے، اللہ مجلس انہیں پڑھی ہے۔ بات سی آدھیاں آمین ممبر دی قسم، آمین علام دی قسم، تے آمین قرآن دی قسم، آدھے نہیں سے میں نے رب کعبہ دی قسم انہیں نوجوانوں اللہ مجلس انہیں پڑھی ہے۔ اللہ فرمایا یا ملائکتی یا ملائکتی و یا سکان سماواتی، او میرے فرشتو او میری آسمانی مخلوق، اگے کی اسی آنے میں نو منبر دی قسم میں نو علام دی قسم، ہون جڑی اللہ مجلس پیات پڑھ دا ہے ریاض میں او پیات چھوڑینا، اللہ پیات دا یا ملائکتی او میرے ملائکہ
یا ملائکتی و عزتی و جلالی، مجھے اپنی عزت و جلالت کی قسم، میں نے جو کچھ بنایا ہے ان پاک کی محبت کے لیے بنایا ہے۔ جو کچھ بنایا ہے ان پاک کی محبت کے لیے بنایا ہے۔ جو کچھ بنیا پنجاں واسطے، زمین بنی پنجاں واسطے، آسمان بنیا پنجاں واسطے، عرش و فرش بنے پنجاں واسطے، ملائکہ کروبین بنے پنجاں واسطے، ملائکہ کروبین بنے پنجاں واسطے، کوثر سلسبیل بنی پنجاں واسطے، سب کچھ بنیا پنجاں واسطے۔ تو پاک رسول فرمائندن لب اجتمع الناس علی حب علی ابن ابی طالب علی خلق النار، اگر ساری مخلوق میرے برا علی دے محبت جمع ہو جاندی، خدا دوزخ نو پیدا ہی نہ کردا۔ لو جی جس نے آکھیا نا کہ مجمع انہوں کہندہ ہے، نہ دیوبندیاں دائی، نہ بریلویاں دائی، نہ شیعہ دائی، نہ سنیاں دائی، مجمع فرشتیاں دا، جس اللہ کیا نا میں جو کچھ بنایا ہے انہاں واسطے بنایا ہے۔ قام جبرائیل، جبرائیل کھڑا ہو گیا، جبرائیل آدھا رب من، میرے اللہ یہ کون ہے، یہ کون ہے؟ میری تقریر دا آخری جملہ انہیں لطف لیا ہے۔ جبرائیل کی پوچھا رب من، میرے اللہ یہ کون ہے؟ یہ اور کوئی اور فرشتہ پوچھ دا، اسی کر جاویا چوپ، جے پوچھے جبرائیل تے مڑ کدی دے لوگوں چوپ ہون دیئے، جے تُسی چوپ کر جاؤ تے میں آفے تو چوپ نہیں کرنی۔ ایک کری صد مارو کھا جبرائیل نو، با جبرائیل آ، اتنے سنی شیعہ کٹھن، اسی تیرے تے سوال کر دیاں کہ چادر تھلے توجہ قبلہ، چادر تھلے وہ پاک رسولن جنہ کل ہر روز وہی لے کے بہنا ہے، چادر تھلے وہ مولا علی ہن جنہ دا شاگرد صدینا ہے، چادر تھلے وہ حسین جدیاں چکیاں پینا ہے، چادر تھلے وہ حسن تے حسین نو جنہاں نے پران تے سمجھنا ہے۔ ایک باری میں پھر دورینہ نے پریشان نہ ہو بنیا ہے، چادر تھلے وہ پاک رسول ہیں جنہاں دے کل ہر روز وہی لے کے بہنا ہے، چادر تھلے وہ مولا علی ہیں جنہاں دا شاگرد صدینا ہے، چادر تھلے وہ حسین ہیں جدیاں چکیاں پینا ہے، چادر تھلے وہ حسن تے حسین ہیں جنہاں نے پران تے سمجھنا ہے۔ آج ایڈا بولا ہو گیا چادر اللہ نو ویدہ ادو پچھدا ہے۔ تو جبرائیل آدھا مومنو ازادارو بسم اللہ مومنو ازادارو، آج میری عاجزیے، آج میری بے بسیے، کیوں جڑے لے پانچ ہوندن علیدہ علیدہ اسرے سر جھکا کے سنیان لینا، آئے پاک رسولن، آئے مولا علیین، آئے سینیں، آئے حسنیں، آئے حسینیں، فلم مقت ملنا جمیعن، فلم مقت ملنا جمیعن، ان چادر تھلے آکے پنجان دا نور ان مکمل تے ایک ہو گیا ہے۔ پتہ میں جبرائیل نو بھی نہیں لگ رہا ان میں نبی کون ہے، ان میں علی کون ہے، ان میں حسن و حسین کون ہے۔ کوئی گال زینے چاہی جی خالق کائنات تھوڑے پر سے منظور کرے۔ کربلا وچ اجڑ گیا ابو طالب دا گھر، پہلا لفظ مصحب دادا پیاں، کربلا وچ اجڑ گیا ابو طالب دا گھر، چھوٹ گیا مدینہ آگئے مکے، میرا مولا بھین دے کول آئین، آدن اممہ دی جائی جی حسین ایک صلاح لین آیا، بی بی آدھی تھونو صلاح دی ضرورت نہیں، تھوڑے سر تے امامت دی پاک گئے، جے لے آکھیا نا تھونو صلاح دی ضرورت نہیں، تھوڑے سر تے امامت دی پاک گئے۔ بین بھی جواب دیتا حد مکا چھوڑی، بھرا بھی جواب دیتا کمال کر چھوڑی، جے لے آکھیا نا تھونو صلاح دی ضرورت نہیں، تھوڑے سر تے دستار امامت، این جو بھرا بین دو وے کیا دن تھوڑے سر تے بھی تا ماں دی چادر ہے نا۔ بی بی آدھی اچھا جے بین نو عزت بخش دے ہو نا، پوچھو کہ پوچھنا چاندے ہو؟ فرمائندے نانے نال ہک علی ہوندہ،
नाना फतह करके आउंदाई मेरे नाल इस सिरे 4 अली हैं। केड़ा केड़ा अली नाल आई? एक मुहम्मद अनफिया, एक मुसलम, एक अब्बास। नौजवानों बेवासा सो निकला सन जी अगला इशारा समझ गयो तो जड़े आख्या ना एक मुहम्मद अनफिया, एक मुसलम, एक अब्बास। अगा ओले जा दिन घाट मेरा सजाद भी नहीं, मेरा सजाद भी चौथा लिए। ओ सजाद बड़ा बहादुर आई, ओ सजाद नू तो खा गए बाजार, सजाद नू तो खा गए दरबार, सजाद नू तो खा गई शाम। सजाद बड़ा बहादुर आई, बस थोड़े आंसू आ गए न। एक जुमा और आदा जेड़े ले करबला विचों वापस शाम विचों वापस करबला आए ना ते सजाद ऐं चाचे दी कबर ते आ बैठे न। ऐं कबर ते हाथ रख के ना पहले चाचे दा सलाम कीता ने, मुड़ा ओले ओले बैठा दिन चाचा, ओ मेरा बहादुर चाचा, ओ मेरा मान चाचा, ओ चाचा बिन बाजुआं दे भजदे घोड़े तो लाना सौखा है। 36 बाजार, 244 गलियां, 88 मोड़, बहना ते मामा न टुरदा वेखना बहु औखा है। अगला जुमला सुन सो बिस्मिल्लाह, अगला जुमला सुन सो। ऐं कबर ते हाथ रख के दिन चाचा एक बारी कबर चो बहरा ऐ 12 बीबियां मैं शाम चो बचा के लाया। मैंने सुनान के दस तेरी बहन ज़ैनब केड़ी है? रो लो जे रोवन आ गया ये ने ता दस के तेरी बहन ज़ैनब केड़ी है? हौसला सलामत रहो, शाला दुनिया दे किसे गम में न रहो। मेरे नाल 4 अली हैं, एक मुहम्मद अनफिया, एक मुसलम, एक अब्बास ते घाट मेरा सजाद भी नहीं। बीबी आदि जे मैं तो सलाह लेंदे हो ना ते मुहम्मद अनफिया नु मदीने भेज दियो। एक दी रोंदी छोड़ आया हो, तोड़ा एक चाचा तकोड़ होवस ना ते मुसलम नु कूफे भेज दियो। पिछे रह गए 2 अली, एक दा जिम्मा तुसी चा लियो, एक दा जिम्मा मैं चा लेनी हाँ। उठ के आए न मुहम्मद जी तू मदीने टुर जा, तू मदीने टुर जा। जवाना गल बड़ी दुखी है, जेड़े आख्या ना तू मदीने टुर जा। इंज वेख के आ दिन मैं मदीने मदीने थान छोड़ के मैं आंदा ना बतूल दा पुत्तर, मैं आ कनीज दा पुत्तर जी। हुण मैं तुहानू छोड़ के मदीने जावां ना, जमाना मैनू ताहना देसी मैं ना वैसा। जड़े इमाम ने मुहम्मद अनफिया दे जज्बात वेखे ना उस वे फरमाइंदे ने इमाम हो के आदा लगा वांज। जड़े इमामत दा लफ्ज आया ना ऐं सर झुका के आदन ठीक है मैं बहना, पर एक गल दसो मैं अली दा पुत्तर हाँ? हाँ, इस नाते नाल मैं थोड़ा बिरा हाँ। हाँ बिल्कुल बिरा है। आ दिन मुड़ इंज करो, बिरा हो के एक अपनी मनवा लो ते बिरा हो के एक मेरी मान लो। मैं मातम दी दावत देना, जेड़े आख्या ना बिरा हो के एक अपनी इमाम हो के एक अपनी मनवा लो, बिरा हो के एक मेरी मान लो। आ दसो आ दिन इमाम हो के मनवा लो, मैं मदीने लगा बैना। सारे पर्देदारां दे मुहार मंच दे मैं रोजा रसूल ते बन के कैसा है अपनिया मन तो संभाल है। मुड़ हुसैन तू जान तेरा मिशन जाने, बिरा नु आन ला के दिन ज़ैनब सिवा मेरी निभदी नहीं। शाला जी ओ शाला दुनिया दे किसे गम में च न रो। उठ के आए मुसलम जी तू कूफे टुर जा। बड़ा जवाब दिता जनाब मुसलम ने, अगे सुन बैठे आन ना जे मुहम्मद नू हुक्म होया मदीने दा ते मैंने पाया दिन तू कूफे टुर जा। ऐं ठड्डा साह भर के आ दिन क्यों नहीं खड़े ना है, क्यों जुदा जुदा करे ना है, किसे नू किदाई बिजे ना है, किसे नू किदाई बिजे ना है। बहना नाल ही नहीं, धियां नाल ही नहीं, जमाना दुश्मन है, हालात तेरे सामने नहीं। कूफे जाओ मेरा वकील बन के जाओ, 2 गवाह नाल लेके बंजिया है। मोड़ा दिन मैं थोड़ी संगत क्यों घटावा, मेरे जो 6 पोतरे ने 2 नू नाल ले बैसा। उठ के आए रुकैया अब्बास दी बहन जी सिरदार
मैनू वो क्यों हुक्म होया कूफे बनन दा, नाल 2 पुत्तर लै बैणे न, मैंने पुत्तर तैयार कर दे, मैं समान बनना। जनाब रुकैया ने पुत्रों नवाना शुरू किया, जनाब मुसलम ने तैयारी शुरू की है। नवैंदी रही है, रोंदी रही है। एक 7 साल दा है, बिस्मिल्लाह बिस्मिल्लाह, एक 7 साल दा, एक 5.5 साल दा है। नवैंदी रही है, रोंदी रही है। कपड़े पवाए तरुनी, वड्डे नू कमीज पवा लिया। अल्लाह करे मैं समझा सका। छोटे नू कमीज पवा के आदि एक वेरी मेरे सामने ला, भला हुए आज दामी मुहर्रम तो घट दे नहीं, एक बारी मेरे सामने ला ते मोड़ पाओ। ऐं दुआ पुत्रा ना वारी वारी डिठा स, पहले मुहम्मद दा चेहरा वेदी रही है, वत इब्राहिम दा चेहरा वेदी रही है। ऐं दोवें बिरा निके निके हाथ बन के आदन अम्मा रोंदी क्यों है? उसले रो के आदि हालात दसेंदे तुसा कोई नहीं बलना, एक बार मैं को गल लाओ जा, थानू ईद दे जोड़े जड़ी सामने आउंदी पई है। पुत्रां वालिओ मौला तुहाडे पुत्रां दी जिंदगी करे, इस ईद ते खुशियां ना मनाइयां करो, ना एक दूजे नू मुबारकबाद दिती करो। बड़े दुखी जुमले ना हर लफ्ज़ च दर्द है। बीबी आदि हालात दसेंदे तुसा कोई नहीं बलना, एक बार मैं को गल लाओ जा, थानू ईद दे जोड़े मैं देंदिया यो कफन समझ के पहुंच। अगले लफ्ज जे मातम करना ने तो रो के आदि है थानू ईद दे जोड़े मैं देंदिया यो कफन समझ के पाओ जा, थोड़ा तातो लहनाक वलैंदी हाँ बैणी गोमो अंडी खलाओ चा। दोवें भैणा आ गईयां न, कहले बिरावां दियां पेशानियां चुमदियां न, कहले हाथ चुमदियां न, पैर चुम के आदियां न अल्लाह जाने अजू वहिंदे पयो बात कदा वलसो। जैना दे बिरा परदेस जवानो बहना ईदा तो नहीं करेंदियां, बस भाई नौजवानो दोवें बिरा टुर पैन, टुरदियां पुत्रां दी कांड वेदी रही है। पुत्र जनाब मुसलम दे कोल आए न, जनाब मुसलम वे के आदन बच्चो हो गई है तैयारी, हाँ बाबा हो गई है तैयारी, अम्मा कीता ने तैयार, उसले आदन अम्मा कीता तैयार, उसले मुसलम आदन अम्मा आदि तक को जनाए। दोवें बिरा रो के आदन रब जाने आज मासा को तेंज प्यार करेंदी रही है, ना सांझ सुख दी जदा जुल्फां बिच ओ कंगियां देंदी रही है। बिस्मिल्लाह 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 किबला मैं लाख दफा धरा सा, रो के आदन रब जाने आज मासा को तेंज प्यार करेंदी रही है, ना सांझ सुख दी जदा जुल्फां विच ओ कंगियां देंदी रही। अगला जुमला मातम करना इन्हें तो रो के आदन कई बार पवा के चोले साकू ते कई बार लहेंदी रही है। ऐं बटन खोलिंदे न ऐं बटन बिस्मिल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाह, ऐं बटन खोलिंदे न चोलियां दे वाल वाल समझाइंदी रही। बिस्मिल्लाह बिस्मिल्लाह रो के आदन रब जाने आज मासा को तेंज प्यार करेंदी रही है, ना सांझ सुख दी जदा जुल्फां विच ओ कंगियां देंदी रही है। इतने ताई सैन रुकैया आ गई है, रोंदी रोंदी जमीन ते बह गई। जनाब मुसलम वे के आदन जे दिल बर्दाश्त न करदा ते पुत्र रख ल।
میں نہیں لویندا صدقے جمع آخر عباس دی بہن آئی تے بڑی حوصلے آڑی آئی رو کے آدھی میں نہیں آدھی نہ کوفے جاؤ نہ کوفے